بی بی سیدہ خاتون جنت تے برکت مرد دی ائی ابا محمد رسول اللہ ہے شوہر مولا علی ہے برکت مرد دی ائی تے بی بی دی شان بن گئی ہے جب تک عورتاں ہن اپنی عزت ایمان دی فکر رکھن والے سیاںیاں انہیں ایہو عقیدہ نظریہ رکھے جڑا میں سمجھیں دا بیٹھا انہیں سمجھے مرد سر دا تاج پیر چمے نے مرد دے خدمتیں چ رہے انہیں آخر ساری دنیا تے تیرے نال تے آخرت تے تیرے نال جب تک عورتاں اللہ رسول دی ہدایت ہدیاں رہن تے سمجھدار رہن انہیں ایہو احسان بنے کہ احسان ہی صحیح دا ہے جی یہ سر تے صحیح دا احسان جڑے عورت کھوتی تو بھی گئی گزری بڑی ہے جی کو انگریزی رنگ آکھ دے صدقے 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 لعنت پلیے والا چبل بن بیٹھی ہے ساری سرکی دا ہن لفظ بولے لگا کھانی جان تو کھانی وے وے سرکیو جان تو کھانی پیچھے سرکی جا کر کھانی بن بیٹھی ہے پچھا مرد کو دھکا دیتے وہ پچھے گھانی بن بیٹھی کون بچاوے ہی کنجری کو موج ہے جی جتھا مرضی کوئی بنے جو مرضی چڑھے لے کا پوچھنے میں بھولا ایمان بھی جیتے سی عزت بھی جیتے سی جانا بھی برباد کریں جب تک شانیا ہن پیپیا جی صدقے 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 بول بول سبحان اللہ جب تک بصیرت والے ہن رنا پیپیا جی عورتیں کو آتے ہیں مستورات وہ مستورات بیبیاں وہ میاں وہ مرد دیا احسان مند رہن دیا لال سمجھا ہے میرے حضرت صاحب فرمائیں دیں میں بازار علی پور جی ہاں عورت مرد ہیں جتی گھنن ہن دکان والا ہے مرد کو مرد کو دے وے جتی تے او دے وے پسند ہے او بھوکا تے مارے کہیں جی نو جی تری جی ایں بھوکے دی سٹے جی حضرت صاحب فرمیں میرے وڈے رحمت اللہ تعالی علیہ جی آپ فرمیں دن میں نال کھڑا میں کہ وہ بھولا جے تیرے ہاتھ دی پسند کرے تے والا بازار آون دا بہانہ کیویں بڑسی ہائے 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 صدقے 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 جے تیرے ہاتھ دی جتی پسند کرے تے والا ہی کیویں آون دا موقع مل سی او تے تو گھٹ پے سن دے میں شریف ہوں تے قسم خدا دی اسا جو گھن گئے ہیں نا ہزار نخرا کرے سی نخرا کر کے ول ول بھیجے سی اخیر پیچھے اوترا بھولا جڑا بدھو ہو سی وہ آخر اچھا بل مر آپ جو آگو آخسی ہاں چیتا تھی میں سن دے بیٹھو اللہ